میرے مصطفیٰ نے جدوں اپنی بیٹی نوں اپنے توں جدا کیتا، ظاہری طور تے نکاح فرمایا، اس ویلے کی منظر سی؟ میرے نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی، اور ایہہ سنو، کڈی خوش نصیب سرکار دی بیٹی۔ اسی اپنی بیٹیاں دی شادی کرنی ہوندی، چاچا، تایا، پھپھی، پھپھڑ، ایہہ مامے، دادکے، نانکے رشتہ لبھدے نیں تے کردے نیں تے کرنا پیندا اے۔ محمد دی بیٹی اوہ اے جیہدا انتخاب نکاح دا خدا نے فرمایا تے مولا مرتضیٰ نے فرمایا۔ میرے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، توجہ کرنا، سیدہ خاتون جنت اوہ پاک بی بی اے جیہدا نکاح میرے خدا نے عرش بری تے وی فرما دتا، نالے جبرائیل دے ذریعے محمد نوں پیغام وی پہنچا دتا۔ رب نے فرمایا، سوہنیا، میرا دل ایہہ وے کہ تیری بیٹی فاطمہ دا رشتہ میں خدا چاہنا واں علی نال کر دتا جائے۔ تے میرے نبی نے صحابہ چ ہتھ کھڑا کر کے فرمایا، صحابہ، میرا وی دل ایہہ وے، میری برادری اندر، سنو، میری برادری اندر علی ورگا سوہنا وی کوئی۔ بہت بڑی میں بات کرن لگا۔ حضور فرماندے نیں، میری برادری چ علی ورگا دلیر وی کوئی نہیں، سوہنا وی کوئی نہیں، ہینڈسم یعنی کہ خوبصورت وی کوئی نہیں، جمیل وی کوئی نہیں، حسین وی کوئی نہیں۔ میرے نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مولا علی شیر خدا نوں بلایا اور سیدہ دے نکاح دی تیاری فرما لئی۔ میرے نبی نے فرمایا، علی، کوئی شے وی ہے کہ نہیں کوئی؟ ایہہ سرکار نا ایتھے سارا کجھ دے رہے نیں، سمجھن والے بندے، خاص کر کے جیہڑے سفید داڑھیاں والے نا، ایہہ نوجواناں نوں تے نہیں اس چیز دی قدر دا پتہ۔ اج اسی بیٹی دا رشتہ کرنا ہوندا نا، تے پہلے اسی اپنی برابری لبھنے آں۔ ایہہ سب توں وڈی بے وقوفی اور جہالت۔ اوہ برابری دے چکراں چ گھر جیہڑی بچی ہے نا جوان، اوہدے سر دے وال چٹے پاؤندے نیں۔ ایہہ آہندا جنی ایہہ پڑھی ہے، جنا میرے کول مال ہے، جنا ناں ہے میرا، ایہدے برابری دا لبھن لبھن وچ اپنا وی بیڑا غرق تے اوہدا۔ جے برابری دا فیر لبھ جاندا ہے تے کار دی ڈیمانڈ تے 6 مہینیاں بعد طلاق وی ہو جاندی ہے۔ نا، جدوں مولا علی دا نکاح ہویا نا، میرا چیلنج ہے، سارے مکاتب فکر والے دیاں کتاباں پڑھ لو، میں پڑھیاں ہوئیاں نیں تاں گل کر رہیا۔ میرے علی دا جدوں سرکار نے نکاح فرمایا، آپ دا اپنا ذاتی مکان وی کوئی نہیں سی۔ صرف رشتہ دینا تے اندر ایمان ویکھنا، پنج وقت دی نماز ویکھنی، سرکار دا عشق ویکھنا ہے، دین دی تڑپ ویکھنی۔ بڑے بڑے نوجوان جوانی وچ تہجد گزار وی ہوندے نیں، نبی دے غلام وی ہوندے نیں، غریب ہوندے نیں۔ اور تینوں پتہ ہے، تینوں امیر کیتا نے اللہ نے، تیری بیٹی دی قسمت دی وجہ توں کیتا ہے۔ تینوں رزق ملیا تے تیرے دھیاں دا نصیب ملیا۔ ایہہ اگر کوئی داماد غریب ہے، چنگا ہے، نسلی ہے، اصلی ہے، پنج وقت دا نمازی ہے، عاشق رسول ہے، اس نیت دے دے دے، اس بیٹی دے صدقے رب اس غریب نوں امیر فرما دیوے گا۔ میرے نبی پاک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مولا علی شیر خدا نوں بلا لیا اور نکاح دا ارادہ فرما لیا۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی دے اندر نکاح پڑھایا۔ میں جیہڑی بات سمجھانا چاہنا واں، کیونکہ طوالت جاواں بڑا وقت، شادی ہے مولا علی، فیر کدی بیان کراں گا محرم شریف توں بعد، لیکن جیہڑا موضوع چ اک جملہ ہے، اوہ دے کے اجازت لینا چاہنا واں۔ میرے نبی نے نکاح پہلے فرما دتا، رخصتی دا ویلا بعد وچ آیا۔ جدوں مولا علی شیر خدا سیدہ پاک نوں لین واسطے آئے نیں، آ کے عرض کردے نیں، سوہنیا، میں علی پاک آیا واں۔ میرے محمد نے فرمایا، علی، میں اس انتظار ساں، توں کدوں آئیں گا؟ ایہہ میرے نبی نے ڈیمانڈ نہیں کیتی، گھر بنایا ای کہ نہیں بنایا، میری بیٹی واسطے ایہہ چیزاں لئیاں ای کہ نہیں لئیاں۔ لیکن جیہڑا درس تے پیغام دین والا واں، میرے نبی پاک دے غلامو، تاجدار مدینہ مسجد چ آن والیو، او سنو، اپنے گھر دے اندروں نبی دا پیغام لے جاؤ۔ اج وی اپنیاں بیٹیاں نوں ٹچ فون تے کیبل نیٹ ورک نہ دکھاؤ۔ سیدہ خاتون جنت دی سیرت پڑھاؤ، سیرت پڑھاؤ۔ میرے آقا دا پیغام تے حکم سناؤ، جا کے دسیا جے۔ میرے نبی نے سیدہ فاطمہ نوں کھڑا فرمایا، دوسری جانب مولا علی نوں کھڑا فرمایا۔ فرمایا، فاطمہ، توں جاننی علی توں پیارا مینوں کوئی نہیں، علی توں جاننا اے فاطمہ توں پیارا مینوں کوئی نہیں۔ کیونکہ جدوں ایہدی ماں فوت ہوئی سی، ایہہ ننھی جہی عمر سی، میں تبلیغ کر کے آؤندا ساں۔ 40 سال توں بعد جدوں میں اعلان نبوت فرمایا، میرا اوہ مشکل وقت سی، لوگ مینوں پتھر ماردے سن، لوگ میرا مذاق اڈاندے سن۔ اک دن میں اس حالت چ آیا، میری دستار مبارک توں خون چلیا، زلفاں مبارکاں توں چلیا، میرے سینے تک آیا، میرے کپڑے خون پاک دے نال رنگے ہوئے نیں۔ میں گھر آیا، میری بیٹی سیدہ طیبہ دروازے چ بہہ کے میں محمد واسطے دعا کردی سی، اللہ میرے بابے دی خیر فرمائیں۔ اے اج وی توں کم تے جاویں، صبح صبح ڈیوٹی تے جاویں، چھوٹی ننھی جہی بیٹی موٹر سائیکل دے اگے آ جاندی اے، تیرے اگے کھڑی ہو جاندی اے، بابا اوئے کدوں آئیں گا؟ تیرے اندر گھر دیاں رونقاں نیں۔ اگر تیری بیٹی اس مقام تے وے، میرے نبی نے فرمایا بیٹیاں باپ واسطے رحمت نیں۔ اس بیٹی دے مقدر نوں سلام کریے جیہڑی محمد واسطے رحمت بن کے آئی اے۔ میرا نبی ساری کائنات واسطے رحمت بن کے آیا اے۔ میرے آقا فرماندے نیں، علی، جدوں میں فاطمہ نوں پالیا تے ماں دا وی پیار دتا، ایہہ سب توں چھوٹی سی، ماں فوت ہو گئی۔ میں محمد نے ماں بن کے، باپ بن کے اس بیٹی نوں پیار دتا اور اینا پیار دتا۔ فاطمہ میریاں ہر ویلے اکھاں دے سامنے رہندی اے۔ خاص کر کے جدوں میں آوندا ساں، اس ویلے دا منظر ایہہ سی، فاطمہ برتن چ پانی لے کے آندی، میریاں زلفاں مبارکاں توں خون صاف فرماندیاں، داڑھی مبارک توں خون صاف فرماندیاں، ننھے ننھے ہتھ دے نال رو کے کہندیاں، اللہ ویکھ میرے بابے نے تیرے ناں تے پتھر کھادے نیں۔ اللہ ویکھ میرے بابے دی داڑھی کڈی سوہنی اے، چہرہ کنا پیارا اے، ایہنے تیرے ناں تے پتھر کھادے نیں۔ انج کر کے میری بیٹی میرے سامنے کھڑی ہو کے اکھ چک کے کہندی، مولا میرے بابے دی محنت نوں ضائع نہ کریں۔ ابا جی ویکھیا جے اک ویلا آئے گا، ایہی لوگ تہاڈے تے جاناں دین گے۔ میرے علی پاک نوں محمد نے فرمایا، علی میں پریشان ساں، لیکن فاطمہ دا صبر ویکھ کے، ہمت تے استقامت ویکھ کے، اے فاطمہ دی تربیت ویکھ کے، میں محمد ساریاں تکلیفاں بھل جاندا ساں۔ علی ایہنے مینوں تکلیف نہیں ہون دتی۔ اگر فاطمہ کولوں اوچ نیچ ہو گئے، محمد دی داڑھی دا خیال کر لئیں، فاطمہ نوں کوئی گل نہ کہویں۔ آؤ سنو، میرے نبی نے اگے جیہڑا پیغام اپنی بیٹی نوں دتا اے، میرے آقا نے فرمایا، بیٹی فاطمہ توں وی سن لے، میرے علی نوں پریشان نہ کریں، دنیا دی کوئی ڈیمانڈ نہ کریں۔ میرے علی the condition ویکھ کے کسے چیز دی لوڑ ہووے، میں محمد نوں کہہ دئیں، میں پوری کر دیاں گا۔ مولا علی دیاں چیخاں نکل گئیاں، رو پئے۔ سیدہ خاتون جنت کہندیاں نیں، بابا میں محمد دی دھی آں، وقت تے آ لین دیو۔ جدوں سیدہ دا وصال ہویا نا، وصال ہویا، مولا علی دیاں چیخاں نکل گئیاں، رو رو کے کہندے نیں، اوئے مدینے والیو، اللہ دی قسم اے میں تڑپ گیا ساں۔ کدی محمد دی بیٹی میرے کول کجھ منگے میں لے کے آواں، کدی محمد دی بیٹی کوئی فرمائش کرے میں پوری کراں۔ میں ساری حیاتی ترس گیا واں۔ محمد دی دھی نے میرے کول کجھ منگیا نہیں۔ محمد دی بیٹی ورتاندی رہی اے، صدقے خیرات کردی رہی اے۔ اج توں اپنی دھی نوں ٹوریں تے تیری بیٹی دیاں بھیناں، تیری ماں اور تیری بیوی کہندی اے، اپنے سسرال نوں کہیں اسی 5000 دا دولہے دا سوٹ بنایا اے، تیری فراک 20,000 دی بنان، اسی اوہدی جناب عالیٰ اینے پیسے لائے نیں کپڑیاں تے، تیرے تے وی لا دین۔ انج بیٹیاں وسدیاں نہیں۔ توں کہنا دھیے، اگر اک کوئی کرے تے 100 کریں، تیرے چھ پنج چار بھائی جوان نیں، اسی بدلہ لواں گے۔ او انج بیٹیاں وسدیاں نہیں۔ میرے نبی نے کی فرمایا؟ فرمایا، بیٹی اگر علی نال ناراض ہو کے آئی نا توں میرے گھر، توں مر گئی تے میں تیرا جنازہ ہی نہیں پڑھانا۔ اوئے کائنات والیو، جیہڑا میں پیغام دینا چاہنا واں، سیدہ خاتون جنت توں ودھ کے ملکہ کوئی نہیں، سیدہ خاتون جنت توں ودھ کے امیر زادی تے شہزادی کوئی نہیں، محمد توں ودھ کے کائنات وچ کوئی عزت والا نہیں۔ اج توں کہنا اے کامی نہ بنیں، ساڈا نک وڈھا دیویں گی۔ سن ذرا، جدوں میرے نبی نے فرمایا بیٹی علی نال لڑنا نہیں، علی نال بحث کرنی نہیں، سیدہ خاتون جنت جدوں پہلے گھر، پہلے دن گئیاں نیں، علی نوں فرماندیاں، علی میں اپنے ہتھاں نال روٹی پکاواں گی، اپنے ہتھاں نال گھر دی صفائی کراں گی۔ اوئے اج توں کہنا اے کہ میں اپنی بیٹی نال نوکرانی بھیج دیاں گا۔ اوئے اگلے گھر دے حالات وی ویکھ لے، تیرے گھر دے اندر تے تیری بیٹی دے نخرے چلے گئے نیں، او چکن دے، اس معاملے چ ہے وی نیں کہ نہیں؟ اوئے میرے نبی دے غلامو، جدوں سیدہ نے جا کے صفائیاں کیتیاں نیں، ایہہ گھر کیویں ملیا اے؟ سنو، حضرت زید بن عاصم انصاری صحابی اے۔ میرے نبی نے فرمایا، جاؤ علی دے مکان واسطے بندوبست کر کے آؤ۔ مکان نہیں ملیا، واپس آئے، عرض کیتی، سوہنیا، مدینے دے اندر کوئی تہاڈے گھر دے قریبی مکان ہی نہیں۔ زید بن عاصم انصاری صحابی، مدینے چ ایہدے بڑے باغ نیں، بڑا امیر صحابی اے۔ آقا نوں اک بی بی آ کے کہندی اے، سوہنیا، تہاڈے گھر دے نال جیہڑا گھر اے زید بن عاصم انصاری دا اے، اوہدے کولوں لے لو۔ میرے آقا دیاں اکھاں وچوں آنسو جاری۔ فرمایا کہ اس میرے غلام نے مینوں بڑا کجھ دتا اے، میں نہیں کہنا، لیکن فاطمہ دی تڑپ تے پیار اے وے، میں اپنی بیٹی نوں اپنے قریب رکھنا واں۔ کئی بندے کہندے نیں، میں اپنی دھی دی شادی اپنے محلے چ ہی کرنی اے، اپنے پنڈ تے چک چ ہی کرنی اے، شہر چ ہی کرنی اے۔ محبتاں ایہہ نیں کہ بیٹی مینوں ویکھدی رہوے، میں ایہنوں ملدا رہواں۔ او دھیاں دے معاملے تے بڑے عجیب نیں۔ کسے نے جا کے زید بن عاصم انصاری نوں دس دتا، ایہہ مدینے دے باغ دے اندر کم کروا رہے نیں، چیخاں نکل گئیاں۔ نبی دی بارگاہ چ آ کے کہندے نیں، سوہنیا، توں فاطمہ واسطے مکان لینا چاہنا ایں؟ فرمایا، ہاں، پر میں خود نہیں کہنا چاہندا، تیرے اگے بڑے میرے تے احسان نیں۔ سنو، زید بن عاصم انصاری دیاں چیخاں نکل گئیاں۔ او سوہنیا، توں تے مکان دی گل کرنا ایں، اگر جان وی منگیں تے میں دے دیواں۔ توں اپنی بیٹی واسطے مکان دی گل کرنا ایں، جان وی منگیں تے میں دے دیواں گا، جان وی منگیں تے میں دے دیواں گا۔ جنہاں فاطمہ واسطے جاناں دتیاں، اج اسی وی جمعہ پڑھن آئے آں۔ سندے جانا، میں بات نوں 1-2 منٹ چ ہی مکا دیواں۔ سیدہ خاتون جنت واسطے ایہنے مکان دتا، صفائی آپ کردا اے۔ کہندا، سوہنیا، تہاڈی بیٹی وی تے علی وی ایتھے رہن، صفائی میں خود کر کے آواں۔ کیوں نہ انہاں صحابہ دیاں شاناں بیان کریے جیہڑے محمد تے محمد دی آل تے قربان ہو گئے نیں۔ سننا ذرا، صفائی، جدوں صفائی کر لئی تے فیر آئے، لے کے گئے۔ مولا علی شیر خدا فرماندے نیں، میں ساری زندگی ترس گیا واں۔ سیدہ نے بغیر کہن توں آپے ہی سارے کم کیتے، چکیاں وی چلائیاں تے توں کہنا اے سس دے گھر جا کے کم نہ کریں۔ تربیت نہیں دینی۔ ایہہ تربیت انگریز والی نہیں دینی، محمد مصطفیٰ دی بیٹی دی سیرت والی دھی نوں دینی۔ فیر ایہہ وی کہنا اے، کوئی گل کر لوے دیور جیٹھ، تے اوہنوں اچھے طریقے نال ہینڈل کرنا اے، تڑیاں نہیں لانیاں، میں اپنے پیکیاں توں لے کے آؤنی آں چار پنج بدمعاش۔ نہیں، او انج نہیں کم چلدے میرے نبی پاک سرکار دو عالم دے غلامو۔ وقت گزردا جا رہیا اے، وقت ایسا آ گیا، اک دن مولا علی شیر خدا دی سیدہ فاطمہ دیاں اللہ جنہاں نے ہتھ کھڑے کیتے نیں، انہاں نوں مولا علی دی زیارت نصیب۔ ہن بولیو سارے، اسی حال۔ سننا ذرا، میں مکمل کر دیاں۔ اک دن معاملہ ہو گیا، میرے نبی کول علی نہیں گئے، علی مسجد چلے گئے، سیدہ رو رو کے برا حال۔ آپ گئیاں، جا کے کہندیاں نیں، اے ابا جی، گل وی کوئی نہیں۔ حکمت میں دسن لگا واں، ان بن ہو جاندی اے، ایہہ محنت نہیں کہ طلاقاں تے گل چلی جائے۔ آہ تربیت والی گل اے، تاں ٹائم لے رہے آں۔ اج ہر گھر دے اندر تھوڑی جہی گل توں جا تینوں طلاق دتی، جا جو کرنا ای کر لے۔ نہیں، میرے مصطفیٰ دی بارگاہ چ آ کے بیٹی نے ایہہ نہیں کہیا، سوہنیا میں نہیں جانا، کیس کرنا، فلاں کرنا اے۔ اوئے، خود سوچیا کرو، بیٹی تے اجے جوان ہوندی اے، داماد وی جوان ہوندا اے۔ اسی تے انہاں چیزاں توں، تسی گزرے ہو، اپنا عمر وچ تسی میرے نال زیادہ ہو نا، چاہے علم وچ میں اگے ہوواں گا، لیکن جنہاں نے بیٹیاں دی شادی کیتی اے نا، گھر انج نہیں وسدے۔ گھر کیویں وسدے نیں؟ میرے آقا نے ایہہ نہیں گل کیتی، توں گھر بہہ جا، میں نبڑ لینا علی نال۔ میرے مصطفیٰ نے فرمایا، بیٹی توں ایتھے بہہ۔ سیدہ رو رو کے، اکھاں وچوں آنسو جاری نیں۔ میرے نبی نوں پتہ اے میرا غلام کتھے وے۔ مولا علی شیر خدا نے تہمد بنھی اے تے مسجد نبوی دا کچا صحن اے۔ جا کے لیٹے ہوئے نیں۔ میرے نبی آ گئے، آ کے علی دا سر مبارک اپنی گود وچ رکھیا۔ اج سسر دا پیار انج داماد نوں ملے تے داماد تے قربان ہو جائے گا۔ اوہدی دھی دی اکھ چ آنسو لیائے گا ہی نہیں۔ میرے نبی پاک نے علی دا گود مبارک، اپنی سر مبارک رکھیا، رخسار تے نور والے رخسار تے مٹی لگی سی۔ انج جھاڑ کے فرمایا، قم یا ابا تراب، اے مٹی دے باپ، کھڑا ہو نا ذرا۔ گل سنی تے سرکار دے قدمیں لگ گئے۔ فرمایا، چل میرے نال میرے گھر۔ سرکار نے تڑی نہیں لائی تے نہ علی پاک نسے نیں۔ اج کرتوتاں انج دیاں نیں، سوہرے نوں ویکھ کے داماد اکھاں پیا کڈھدا۔ تربیت ہے، ناول ڈائجسٹ تے، فیس بک تے، نیٹ نے بیڑا غرق کیتا ہے۔ اپنے گھر جا کے ایہہ گل سنا، لڑائیاں ختم ہو جان گیاں، محبتاں ودھ جان گیاں۔ میرے نبی پاک نے علی نوں نال لے لیا، اپنے گھر لے گئے۔ فرمایا، علی دس کی ہویا ہے؟ فاطمہ دس۔ علی وی چپ ہے، فاطمہ وی چپ ہے۔ فرمایا، دسو نا کی ہویا ہے؟ حضرت علی فاطمہ پاک نوں کہندے نیں، تسی بیان کرو۔ مولا علی نوں فاطمہ پاک کہندیاں، تسی بیان کرو۔ دونوں سرکار دے قدمیں لگ گئے، رو کے کہندے نیں، سوہنیا، گل کوئی نہیں، اجازت دے دیو، اسی دونوں اپنے گھر چلے جائیے۔ میرے آقا نے سینے نال لا لیا۔ شاعر کہندا ہے، حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا، مقام خون حسین یہ ہے، کرے گی جنت معراج زہرا۔ مل کے زارے زارے زہرا پاک دی گدا بن کے، نوکر بن کے سارے حاضری لو۔ روحانی ہے جیہڑی اجتماعی روحانیت بندی ہے، قبولیت واسطے بندی ہے۔ اوئے لوگو، مقام خون حسین یہ ہے، کرے گی جنت، سارے بولو، کرے گی جنت معراج زہرا، مقام خون حسین یہ ہے، کرے گی جنت۔